ہوندے نے ادھروں امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ بیان کر دیاں نے رب دے سونے نبی پانی دے پیالے دے وچ ہاتھ ڈبو رہے نے نال کہہ رہے نے اللہم بالرفیق الاعلی نال کدی کہہ رہے نے لا الہ الا اللہ ادھروں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ آپ آدیاں نے بابا جان باہر دروازہ کافی دیر تو کھڑکدائے دروازے تے دستخط ہوندیے باہر جا کر کے دیکھنے کوئی نظر نہیں آندا اسے کوئی پتہ نہیں کوئی کون ہے کوئی کہندا کہ میں مسئلہ پوچھنا ہے میں عرابی ہاں میں دیہاتی ہاں میرا نبی 12 ربیع الاول بروز سوار 11 ہجری میرے نبی رو پہ میرے نبی نے فرمایا صدا سکھی وسیو میری تھی فاطمہ رضی اللہ تعالی عنہ بار او آیا ہی جڑا کران دے وچوں اجازت بھی نہیں ہو لیتا بار او آیا ہی جڑا بچیاں نو یتیم کر جاندا ہی بار او آیا ہی جڑا پراواں دیا باواں پن جاندا ہی بار او آیا ہی جڑا گھراں نو سنج کر جاندا ہی بار او آیا ہی جڑے گھراں دے وچوں اجازت بھی نہیں ہو لیندا اے میری بیٹی فاطمہ تیرے باپ دے گھر دا اتنا تقدس ہے تیرے باپ دے گھر دے اندر جے ملک الموت داخل ہوئے گا تے اجازت لے کر کے داخل ہوئے گا ادھر جبریل امین اوندے نے آ کر کے رب دا پیغام دیندے نے رب دا سلام دیندے نے محبوب جی بار فرشتہ انتظار دے اندر کھڑے آئے رب کہہ رہے اگر میرا نبی محمد صلی اللہ علیہ وسلم اگر صدا دنیا تے رہنا چاہندے نے سانو کوئی اعتراض نہیں جی اگر میرا محبوب میری ملاقات نو پسند کردا ہے بار فرشتہ انتظار دے اندر کھڑا ہے فرشتے نو اجازت دتی جاوے اللہ دے سونے حبیب محمد صلی اللہ علیہ وسلم امی جان بیان کر دیا نے محبوب نے انج کر کے اپنی کمر مبارک اسی طرح میرے سینے دے نال لگائی ہوئی ہے رب دے سونے نبی انج پانی والا پیالہ او دے اندر میرا نبی ہاتھ ڈبو رہا ہے تے میرا نبی ہاتھ ڈبو کر کے انج آسمانہ والے میرا نبی کھڑا کردا ہے او میرے ویرا 12 ربیع الاول بروز سموار 11 ہجری اس کتاب نو پڑھ لا آ ویکھ دنیا دی مایا ناز کتاب اے دے اندر الفاظ نہ ملن تے میں مجرم آ سن لا دھیان نال الصادق الامین نو پڑھ لا اے دے اندر الفاظ نہ ملن تے میں مجرم سن لا دھیان نال الرحی کی مختوم 50,000 ریال انعام اس کتاب نو پڑھ لا جے دے اندر الفاظ نہ ملن تے میں مجرم اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ اسی طرح پانی والے پیالے دے وچ ہاتھ انج کر کے ڈبو رہے نے ادھروں مسجد نبوی او دے اندر حالت تے کفیت کیے نبی دے صحابہ دعاواں کر دے پہنے اللہ محبوب نو سیتا دے دے اللہ محبوب نو شفاواں دے دے تے تو 12 ربیع الاول نو چانگرا مارے تو 12 ربیع الاول نو پنگڑے پائے تو 12 ربیع الاول نو کیک مگا کر کے وہ دیتے میرے نبی دا نام لکھ کے تے تو چھریاں چلا چھڑے اللہ دی قسمیں تو کیسا مسلمان ہے 12 ربیع الاول اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم محبوب انج کر کے ہاتھ کھڑا کر دینے محبوب کہہ رہے ہیں اللہم بالرفیق الاعلی اللہ میں تیری رفاقت اللہ چاہنا اللہ میں تیری رفاقت اللہ چاہنا اللہ دے سونے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا ہاتھ مبارک آہستہ آہستہ تھلے آ رہا ہے امی جان آئی دیا نے کہ میں سمجھ گئی اللہ دے سونے نبی محمد صلی اللہ علیہ وسلم محبوب دنیا تو تشریف لے گئے اس طریقے اسلام دا غمناک دنوں میرے ویر امی جان کہیں دیا نے کہ میں پیشائنج کر کے ہٹنی میں محبوب نو انج 4 پائی تے لٹا دینی میں محبوب دے چہرے مبارک نو ٹک دینی چہرہ مبارک ٹک کے تے میں او دروازہ جڑا مسجد نبوی دے ولو کھلدا ہے میں جا کر کے اس دروازے تے انج کر کے دستخط دینی نبی کریم محمد
صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے انتظار پہ کرتے سن انج کر کے صحابہ دروازے دے ول دوڑ دینے شاید اندروں کوئی خبر آنا چاہے شاید اندروں کوئی پیغام آ رہا ہے امی جان کہیں دینے کہ میں دروازے دے قریب ہو کر کے کہنیاں اے نبی دے صحابہ تو اڈا سونا نبی محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے جے محبوب فوت ہو گئے جے محبوب تے دنیا تو چلے گئے نے صحابہ دیاں چیخاں بلند ہون لگ پئیاں مسجد نبوی آج شہر مدینہ اجاڑ ہو چکیا ہے آج شہر مدینے دے وچ سنجا پہ چکیاں نے صحابہ نے ٹولیاں دے وچ رونا شروع کر دیتا صحابہ رو رہے نے میں 12 ربیع الاول نو میں چنڈیاں کیویں لگاواں ہو میرے ویر رب دی قسمیں میری غیرت گوارا نہیں کر دی نبی پاک دے صحابہ رو رہے نے آگے پڑھیے ابن حشام نو تاریخ ابن حشام جلد نمبر 2 او دے اندر الفاظ نے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ ہاتھ دے اندر تلوار پکڑ دے نے آدھنے کوئی نہ کہے کہ محبوب فوت ہو گئے نے کوئی نہ لفظ بولے کہ رب دا سونا نبی محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے نے جیڑا کہے گا میں اودی گردن اتار دیواں گا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے مدینے تو باہر لے کر تو واپس آ رہے نے ایک بکریاں چروان والا چھیڑو چھوٹا جہا بچہ بکریاں چران والا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے نظراں پیاں بچہ تڑم کر کے زمین تے گر گیا 12 ربیع الاول بروز سموار 11 ہجری حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اٹھاؤ دینے اٹھا کر کے کلیجے دے نال نو دینے اے بیٹا تینوں معاملہ کی بنیا ہے کی ہو گیا تینوں کوئی بیماری ہے بچہ رو کر کے کہندا ہے ابو بکر شاید حالے تینوں خبر نہیں ہو پہنچی او ابو بکر کتے پیا پھرنا ہے اے ابو بکر کی دے لگا پھرنا ہے آج رب دے نبی محمد صلی اللہ علیہ وسلم محبوب دنیا تو چلے گئے نہیں محبوب وفات پا چکے نہیں رب دا نبی سانو یتیم کر کے چلا گیا ہے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سواری نو دڑاؤ دینے لیا کر کے حجرے مبارکہ دے اندر داخل ہوں دینے او میرے ویر اے منظر تے بڑے آنے ویکے ہونگے اگر بیٹی دا شوہر دنیا تو چلا جائے منظر کتنا تکلیف دے ہویا کردہ ہے مندر کس طرح دا تکلیف دے بن جایا کردہ ہے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنی بیٹی دے انج کر کے سر دے اتے ہاتھ رکھ دینے صدیقہ کائنات اپنے بابا نو ویک کر کے رو رہیاں نے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میرے ویر میری غیرت کی میں گوارا کرے میرا صدیق 12 ربیع الاول نو روندا ہوئے تے میں خوشیاں دے نال کیک کٹاں میں کیویں برداشت کراں نبی پاک دے صحابہ دیاں اکھاں دے وچ آنسو ہون تے میں بھنگڑے پاواں میں کیویں برداشت کراں سن لا دھیان نال اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول بروز سموار 11 ہجری آپ دے چہرے مبارک دے اتوں انج کر کے چادر ہٹائی گئی میرے صدیق نے انج کر کے بوسے دین دینے بوسے دے کر کے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہیں دینے محبوب جی رب کدی تو اڈے تو دو موتاں تاری نہیں کرے گا جڑی موت رب ولو ہونی سی ہو کر کے رہی ہے ادھروں مسجد نبوی دے رنگ بدلے ہوئے نے مسجد نبوی دے اندر صحابہ رو رہے نے حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ ہاتھ دے اندر تلوار کوئی نہ کہے کہ اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دنیا تو چلے گئے نے شاعر پتہ کی کہندا ہے شہر مدینے ہویاں سنجا اجاڑاں سی کار کر روندے لوکی مار دے تاڑاں سی نبی دا غم کیتا پتھراں پہاڑاں سی رونے گوان شک نہیں شہر